میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم مکے دی گلی تو گزر دے جا رہے نے دیکھیا ایک مائی مکے دی نکر تے کھڑی ہے تے مائی مکے دی نکر تے کھڑ کے اپنے گھر دا سازو سامان بنیا ہوئے ہے تے او کوئی بھی او دا حال پوچھن والا نہیں او دا پتہ لین والا نہیں میرے کریم نبی نو جان دی نہیں سی حضور نو پہچان دی نہیں سی نام ضرور سنیا سی لیکن ویکھیا نہیں سی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم مائی دے کول گئے کوئی بھی حال پوچھن والا نہیں لیکن میرا رحمت والا نبی قریب جا کے کھلو گیا او مغزی چولے دی کوئی مغزی چولے دی اے مدیاں نو کل لانا اے آیا دت ڈولے دی میرے کریم پلج پالا کا صلی اللہ علیہ وسلم آپ مائی دے قریب گئے پوچھے اماں خیر ہے ڈوک کندیے پترا دھی پتر نہیں اولاد نہیں خاوند بہت ہو چکی ہے بیوہ خاتونہ گردہ سامان رکھیا ہو یا کوئی بار چاہنے والا نہیں اپنے پیکے جانا چاہنی ہو پیکے جانا چاہنی ہو میرے نبی نے فرمایا اماں خیر ہے اماں خیر ہے پیکے کیوں جانا چاہنی ہے اماں کہہ دیئے پتر میں سنی ہے ایتھے کہ محمد نامی جادوگر آیا جڑا ایک مرتبہ نہیں مل جائے او دے بن جاندے جڑا ایک مرتبہ مل جائے او دے بن جاندے لات منات عزا تے حبل نو بن جاندے میں ساری زندگی پتہ نو پوجیا ہے میرے آبا و اجداد نے پتہ نو پوجیا ہے میں نہیں چاندی آخری ویلے میں اپنے خداوانا دھوکہ کرائیں نال بے وفائی کراں اس واسطے پترا میں جانا چاہنی ہاں لیکن کوئی بھار چار والا نہیں کوئی وزن چکن والا نہیں میرے کریم نبی نے مسکرا کے فرمایا اماں میں چھڑا نا تعارف نہیں کرایا اماں میں چھڑا نا حضور نے گٹھڑی چکی حضور چل پہ اچھا مائی ہونے اتنی ضعیف ہے کہ چلیا نہیں جا رہا صحیح چلیا نہیں جا رہا حضور نے اپنی مزمل دی چادر پیچھے کی تھی اماں اے چادر پکڑ لے تو بھی چلن والی بن جائے گی مائی ان چل دی جا رہی ہے تو پیچھے پیچھے حضور نو برا بھلا کہنے دی جا رہی ہے کیونکہ پہچانتی نہیں حضور نو برا بھلا کہہ رہی ہے کہ میں اپنا سورے چھڑ کے جا رہی ہیں کدے واسطے جا رہی ہیں گلہ کا بڑبڑاندی جا رہی ہے تو حضور مسکراندے جا رہے ہیں میرے آقا آئے ہائے میری سرکار مسکراندے جا رہے ہیں آخر کار میرے بیلیوں جس وقت مائی اپنی جگہ دے پہنچی جتھے انہیں جانا سی اس جگہ دے پہنچی تے جاگا تے حضور نے فرمایا اماں میں جاواں کہہ لگی پتر ٹھہر جا فرمایا اماں خیر ہے کہہ لگی پتر اپنا نا تے دس تے ہے کون ہے آئے تے نا تے دس تو ہے کون ہے آج کوئی رشتہ دار کم آن والا نہیں سی کوئی میرے کم نہیں آیا ہم سائے سب نے منو چھڑ دیتا بندہ ماڑا ہوئے تے رشتہ دار بھی تگڑے نو ملتے نے ماڑے بندے نو وہ بھی نہیں ملتے آئے ہائے میاں صاحب کہندے نے ساری زندگی ماٹا گدہ تے لکھاں کتے پیڑے اوکھے ویلے محمد بخشا کوئی نہیں لگتا نیڑے ماڑا ویلا آ جائے نا تو پھر قریبی دوست رشتہ دار بھی کنڈ کر کے نکل جاندے ہیں کتے پیسے نہ منگ لے کتے ادھار نہ منگ لے اور بیلیا یہ ماڑا وقت تیرے تے بھی آ سکتا یہ تیرے تے بھی آ سکتا کیا لگی اے سونی زلفاں والیا اے سونے چہرے والیا سونیا دستے سید کس عظیم ماں دا پتر ہوئے گا کس عظیم باپ دا پتر ہوئے گا ایڈا اخلاق اتنا پیار کہ تو اپنا ملک چھاڑ کے میں دوسرے شہر ایک اپنا شہر چھاڑ کے دوسرے شہر تو اتنا سفر کر کے پیدل چلن آ گئے ہیں اب منو چھڑن آ گئے ہیں دستے صحیح تو کس ماں دا پتر ہے آپ نے مسکرا کہ اماں کی کرنے نہ پوچھ کے چھڑ پڑا کام تیرا ہو گیا ہے منو جان دے کہا لگے پتر نہیں میں لوگوں دسنا چاہنے ہیں کہ آج بھی انج دے عظیم لوگ کہنے آج تک میں زندگی اندر اتنا سونا نہیں بکھیا تیری اتنی سونی بولی آج تک میں اتنی سونی بولی سنی نہیں اللہ اکبر کبیرہ مائی زیدے وچ پہ گئی میری سرکار نے کہا ماں نہ پوچھ کہہ لگی نہیں پتر اپنا نہ دس دا اتنا کی تئی نہ تے دس دا آئے جڑی حضور نے کو گل فرمائی نا میاں صاحب صدقے تے قربان جاواں رومی کشمیر نے او دو شعراں دے اندر گل نو بیان فرمایا آپ کہتے ہیں اماں اچھا پوچھنی ہے پھر سن لے کہ نام میرا
محمد یربی او بولو شہیدو اے نام میرا محمد یربی تے بی بی آمینہ دا میں اے جا اے یا تے اللہ دا میں پاک پیغمبر تے توڑی بخشش لئی میں اے یا تے کہہ لو نا پھر تاہا دی شان والیا ارے شان تے جان والیا تاہا دی شان والیا ارے شان تے جان والیا شان تیری بلے بلے کہہ لو شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب دی سلام گلے او پیریاں تے پیرا تھلے او چادرہ دی چھان والیا اتہا دی شان والیا تہا دی شان والیا ارشان تے جان والیا میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم ایک جنازہ پڑھن جا رہے ہیں مسند امام احمد بن حنبل دی حدیث ہے مسند احمد بن حنبل دی حدیث پڑھ رہے ہیں میرے کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم پیغام کیے میں خلاصہ ساری تقریر دا بیان کر لگا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم کی جنازہ پڑھنے واسطے جا رہے ہیں اچانک موسم تبدیل ہو گیا ٹھنڈیاں ہواواں دے ہلے شروع ہو گئے بوندا باندی شروع ہو گئی سخت گرمی دے اندر جس وقت اچانک تبدیلی ہوئی تے سورج دی روشنی ٹھیک طرح زمین تے نہیں پہ رہی اچانک جبرائیل دے پران دی پھرپراہٹ میرے کریم نبی نو سنائی دی میرے کریم نبی نو جبرائیل دے پران دی پھرپراہٹ سنائی دیتی میرے لجپال تے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ویکھیا جبرائیل آ گئے تے کلے نہیں 70,000 فرشتہ نالے عرض کیتی آقا اے توڑا غلام سعد فوت ہویا ہے وہ دا جنازہ پڑھنے واسطے اسی فرشتے آئے ہیں توڑے غلام دا جنازہ پڑھنے واسطے آئے ہیں جنازہ المختصر جنازہ ہو گیا جنازے تو بعد جو دفن کرنے لگے نا تے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے چہرے مبارک دے پسینہ آ گیا اور رکھا تو آنسو جاری ہو گئے حضور اچھو چی پڑھے لبے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ حضور بار بار کہی جا رہے ہیں بار بار کہی جا رہے ہیں اچانک جس وقت حضور پڑھی جا رہے ہیں پھر تھوڑی دیر تو بعد حضور دا چہرہ اپنی اصلی حالت تے آ گیا چہرے تے اطمینان حضور دے چہرے تے اطمینان دے اثار صحابہ نے دیکھے دعا تو بعد میرے کریم تے لجپال آقا نے جس وقت دفن ہو گئے حضور نے پوچھے صحابہ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر اس پہلے آپ دے چہرے تے اساں ویکھے پریشانی دے آثار نے اچانک آپ اتنی تیز تکبیرات کئیاں اللہ دی تسبیح بیان کیتی اللہ سنے آجے توجہ کرے آجے میرے کریم تے لجپال آقا نے شاہ فرمایا صحابہ ہاذا رجل صالح اے جڑا مرد سی نا جڑا نوجوان میرا صحابی اے جڑا میرا غلام گیا ہے یہ بڑا چنگا بندہ سی ہاذا رجل صالح ہاذا عبد صالح اے بڑا چنگا بندہ سی بندہ ماڑا نہیں سی بندہ بڑا چنگا سی حضور پھر کیوں ہے فرمایا انہیں بکریاں دا واڑا رکھیا سی یہ رکھیا سی بکریاں دا واڑا رکھیا سی تے اکثر اے دا کام بکریاں رکھنا سی تے جس وقت اے جاندہ سی نا بکریاں دی دیکھ بھال کردہ سی تے بکریاں پیشاب کردیاں سن تے اے اپنے کپڑیاں نو بکریاں کولو بچاندہ ضرور سی لیکن جس طرح بچانا چاہیدہ سی اس طرح نہیں سی بچاندہ جس طرح کپڑے نو بچانا چاہیدہ سی اس طرح نہیں سی بچاندہ اس واسطے انہوں او پیشاب کولو نہ بچن دی وجہ تو قبر اے دے تنگ ہو رہی سی اللہ اکبر توجہ کرنا قبر اے دے تنگ ہو رہی سی اور میں تکبیرات کئیاں نے میں اللہ دی تسبیح بیان کیتی ہے تے اے دی قبر اللہ نے دوبارہ کشادہ کر دیتی ہے دوبارہ کشادہ کر دیتی ہے اور فیصلہ تو کرنا ہے میری گل سن مسلمانہ ذرا سوچ ذرا غور کر
ایک صحابی اگر بکری دے پیشاب دا معاملہ آ جاوے عذاب قبر دا معاملہ ہو سکتا ہے تے دس میں تو کس باغ دی بولی ہیں میں تو کتنے ہیں اسی اپنے پیشاب کو نہیں بچ کریم آقا صلی اللہ علیہ وسلم فرمایا زیادہ تر عذاب قبر پیشاب کو نہ بچن دی وجہ تو ہوئے گا بخاری دی حدیث سے کریم آقا صلی اللہ علیہ وسلم گزرتے جا رہے ہیں دو قبرستان کو اپنا دو قبرہ کو حضور دا گزر ہویا دو قبرہ کو گزر ہویا کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جس وقت ویکھیا فرمایا صحابہ ٹھہر گئے فرمایا نہ دونوں نو عذاب ہو رہے ہیں ایک چگل خور سی دوسرا پیشاب کو نہیں سی بچدا دوسرا پیشاب آج جیسی پیشاب دیا قطرہ گزر بنا کے فرض نماز چھڑ دینے ہاں بعد بندے ہیں جڑے وڈیرے بندے نے میں کئی بابیاں نو سمجھایا کئی دفعہ نہیں ماندے گل چلو اللہ انہاں نو منائے نہیں ماندے میں کہا بابا جی نماز نہیں پڑھ دے جی پیشاب دے قطرے او خدا دے او بندے ہو کیا اے عذر نے اے شرعی عذر نے نہ اگر تینوں کوئی بیماری ہے تو علاج کرا اگر معذوری والا معاملہ ہو گیا تو اسلام نے وہ بھی حال رکھے ہے میرے کو پوچھو نا میں کہتے واسطے ہیں میرے کو پوچھو کہ اے ساڑی پریشانی ہے قاری صاحب مسئلہ دسو اسی نماز کیڑے طریقے نہ پڑھی نماز دی تے معافی نہیں میرے کریم نبی نے ارشاد فرمایا دو کم کر دے سن ایک چگل خور سی دوسرا پیشاب دیا چھٹا کول نہیں سی بچدا لجپال تے کریم آقا نے فرمایا دو ٹہنیاں ایک درخت دیا دو ٹہنیاں لیاں ایک قبر تے رکھ دیتی لا دیتی دوسری قبر تے لا دیتی فرمایا جنی دیر تک اے رخ دیاں ٹہنیاں دعا کرن گیاں انی دیر تک انہاں دے عذاب اندر تخفیف ہوندی جائے گی اور فیصلہ تو کر جڑے پوچھ دے نے جی دسواں کتے لکھے ہے جی کول کتے لکھے ہے میں کدی فرقہ واریت دی گل نہیں کیتی میں ایک سادی گل کرنے والا بندہ ہاں لیکن میں کہنا کہ اگر بخاری مسلم دی گل کر دے ہو نا اے کتھوں لکھے ہے اے میں تینوں بخاری بکھانا وہاں اگر رخ دی ٹہنی قبر تے دعا کرے اللہ دی تسبیح کرے تے او دی تسبیح دا اجر مرن والے نے پہنچ سکتا تے پتر کب ماں دی قبر تے کھلو کے دعا کرے کیڑیاں گلاں تسی کر دے بھیا نہ لڑاؤ قوم نو نہ اس قوم نو لڑاؤ اگر پتر چند بندیاں نو باپ دیا دوستاں نو ماں دیاں سہیلیاں نو گھر وچ تے باپ دیا دوستاں نو مسجد وچ بیٹھ کے اگر باپ آتے سالے ثواب کردا تے تینوں کدی پھٹ پین رہی یہ جی دین ہے اور کی ہے قرآن وچوں دلیلاں نے احادیث مصطفی وچوں اپنا دلیلاں نے کیڑے رولے تو لوکاں نو پا دیتا سا رخ دی ٹہنی تسبیح کرے او اجر مل جاندا مردے نو تے اگر منڈا دعا کرے پیو دی قبر تے کھلو کے وہ نہیں پہنچدا وہ بھی پہنچدا ہے میرے کریم تے لجپال آقا دے غلاموں آخری حدیث سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ فوت ہو گیا بنی اسرائیل دا ایک بندہ فوت ہو گیا تے جس وقت فوت ہویا نا تے قبر دے اندر گیا تے فرشتیاں نے انہوں پوچھیا بخاری مسلم دا حوالہ دے رہا قبر دے اندر فرشتیاں پوچھیا اللہ فرمایا فرشتیاں نے انہوں کہو حل علمت من خیرن کوئی چنگا کام کیتا ہائے اللہ اکبر کبیرہ فرشتے کہنے اے خدا دیاں بندیاں دستے سینا حل علمت من خیر حدیث تے لفظ پڑھ رہے ہیں برکت واتے تیری زبان تو زبان نال نکل جاوے تے کچھ نہیں ہونا میں بڑے بڑے ویکھیا بولنے دینا کچھ بھی نہیں ہوندا بلکہ الٹا ثواب مل دے میں کہہ رہے ہیں حدیث تے لفظ تلاوت کرنے ہیں اللہ فرماندا فرشتوں پوچھو حل علمت من خیر او بولو حل علمت من خیر حل علمت من خیر حل علمت من خیر فرشتے نو پوچھو کیا کوئی چنگا کم کیتا سو دنیا تے جڑا اینو یاد ہوئے بندہ کو جواب نہ قال لا عالم کہنا میں نو نہیں پتا فرشتوں میں نہیں جاندہ میں نو نہیں پتا میں نہیں جاندہ فرشتے پھر کہندے نے حل علمت من خیر فرشتیاں نے 3 دفعہ پوچھیا او بندیا دستے صحیح نا کوئی نیک عمل تو کیتا ہوئے دنیا تے تینو یاد ہوئے تے بندہ ہر بار کہندا قال لا عالم میں نو نہیں پتا اللہ فرماندا فرشتے نو پوچھو انہی 70 یا 80 سال دنیا تے گزارے نے
انہیں بال بچہ بھی رکھے ایدہ بال بچہ بھی سی لین دین بھی کردہ رہے معاملات کردہ رہے کوئی ایک نیکی بیان کرے کرے اچانک چوتھی مرتبہ بندہ بولے گا بندہ بول کے کہے گا اے فرشتیوں ایک نیکی یاد آ گئی جے ایک نیکی یاد آ گئی جے فرشتے کہیں گے کیڑی نیکی یاد آئی یا بندہ کہے گا فرشتیوں میں دنیا تے دکاندار سا میں دنیا تے دکاندار سا میری دکان تے غریب بھی آندے سن امیر بھی آندے سن ماڑے بھی آندے سن تگڑے بھی آندے سن امیر بھی ادار کرتے سن غریب بھی ادار کرتے سن کس وقت میری دکان تے کوئی امیر ادار کر کے جاندہ سی میں ادا کھاتا لکھ لینا سا ادا کھاتا لکھ لینا سا ادا ایک ایک پیدا حساب نہ کرنا سا پورا معاوضہ پورا منافع ادا کو لے لینا سا لیکن فرشتیوں جدو میری دکان دے کوئی غریب آؤں سی اگر ادار کر کے جاندہ سی ادا کھاتا میں نہیں سا لکھدا میں اے سوچنا سا اگر دے جتے تے ٹھیک ہے اگر نہ دوے تے میں ایدے کو نہیں لانگا بلکہ ایدہ بدلہ میں اپنے خدا کو لانگا ایدہ بدلہ میں اپنے خدا کو لانگا او بلیا اللہ فرمائے گا فرشتیوں انہوں کہہ دے وہ انہیں بندہ ہو کے میرے بندیاں تے رحم کیتا ہے میں رب ہو کے انہوں جنت عطا پہ کرنا اس واسطے کوئی کم خدا واسطے بھی کر لیا سارے کم وکیل نہ دوستی اس واسطے کہ اوکھے پارے ویلے کم آئے گا کچھری دوستی ہونی چاہی دیئے ٹیچر نہ دوستی اس واسطے کہ اوکھے ویلے کدے کاغذہ لگو معاملہ ہو گئے دے ٹیچر صاحب کا مان گئے ڈاکٹر نہ دوستی اس واسطے ڈاکٹر کو جاؤں گے تو نمبر جلدی لگ جائے گا اور ساری زندگی اگراس و مقاصد اندر گزار دیتی دستے صحیح نہ کوئی کم خدا واسطے بھی رکھیا کہ نہیں رکھیا خدا واسطے بھی کوئی کم رکھیا کہ نہیں رکھیا اللہ تعالیٰ نے فرمایا وہ کچھ نصیب بندہ ہوئے گا جنہوں رب ذوالجلال اپنے عرش دے سائے تھلے قیامت والے دن جگہ عطا فرمائے گا صحابہ نے عرض کی سونا کون ہے میں بندے تے چوکھے نے اور نوچو ایک او کچھ نصیب ہے یعنی اللہ دیا بندیاں نال اللہ واسطے پیار کیتا اللہ دیا دشمنہ نال اللہ واسطے دشمنی رکھی البغض للہ والحب للہ پیار بھی خدا واسطے کیتا محبت بھی خدا واسطے کیتا اس واسطے اپنی زندگی میں کوئی کم اللہ واسطے بھی کرو منہ بکھائی نہیں اسی تے جنازے بھی اپنا منہ بکھائی پڑھنے جنازے تو بعد لبنے آئے ایک بار بندے نے منہ بکھا لی کہ میں بھی آیا سے اور یہ شرک اصغر ہے معافی نہیں اس واسطے خدا رہا ایک دوسرے دے عیب کرنا دی بجاؤ اپنا آپ ٹھیک کر لے نہ ادھر ادھر کی تو بات کر یہ بتا کہ قافلہ کیوں لٹا مجھے حزنوں سے غرض نہیں تیری رہبری کا سوال ہے چنگے نال تے ہر کوئی کرے چنگا پلا برے دا کریں تے تاں جانا تیرا گلے دا ترنا بادری نہیں لے کے ڈبے نو تریں تے تاں جانا اس واسطے اپنے آپ نے سدھار ہو یار اپنا آپ ٹھیک کر لئیے اپنا آپ ٹھیک ہو گیا تو معاشرہ اپنے آپ ٹھیک ہو جانا میں کو ٹھیکہ نہیں لیا کہ مولوی صاحب ٹھیک ہو جائے ٹھیکہ نہیں لیا کہ فلانا میرا پرا ٹھیک ہو جائے فلانا ٹھیک ہو جائے وہ اپنے آپ ٹھیک کر لئیے تو ادھی قبر تے جانا تو اپنی قبر تے جانا تو اپنا حساب آپ ہی دینا اس واسطے سیانے لوگ کی کہتے ہیں جس کار نے جانا ہوتا راہ کیوں پوچھئے ہاں اصلاح ضرور کر اصلاح ضرور کر لیکن اپنے اپنے ٹھیک کر اللہ تعالیٰ توفیق عمل عطا فرمائے